نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون صدق الله العظيم قال النبي صلى الله عليه وسلم إن الذين ليس في جوفه شيء من القرآن كالبيت الحرب وقال النبي صلى الله عليه وسلم إن الحسن والحسين سيدا شباب أهل الجنة وصدق رسوله النبي الكريم الأمين محبت نال ایک مرتبہ سب حضرات درود پاک اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد مبارك وسلم وصلوا عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله انتہائی واجب الاحترام بزرگوں بسد احترام دوستو آج دی پاکیزہ مقدس محفل پاک سالانہ ذکر شہداء کربلا کانفرنس کے حوالے نال سب حضرات حاضر ہو اللہ سب دی حاضرین کو قبول فرمائے کافی دیر تو تشریف فرماؤ اخی مکرم شہزادہ اہل سنت نقابت دنیا ایک عظیم اور پیارا نام جناب محترم محمد فاروق قمر قادری صاحب دامت برکاتہم العالیہ بہت ہی خوبصورت انداز آپ نے خوبصورت حاضری پیش فرمائی اخی مکرم مجاہد اہل سنت برادرم محمد جاوید صاحب بہت ہی پیار کرنے والے پیارے بھائی اللہ آپ نو اور آپ دی پوری کابینہ نو پوری انتظامیہ نو صحت سلامتی علی لمبی زندگی عطا فرمائے اللہ سب دی حاضری قبول فرمائے جو موضوع میرے ذمہ لائے انشاءاللہ کوشش کرے ساں فقیر حاضری پوری پیش کر سکے صحیح مانے اللہ عمل دی توفیق عطا فرمائے قرآن پاک دی مشہور زمانہ آئے مقدسہ تلاوت کی تیئے جس سے ترجمہ ہر عام و خاص بندہ جان دے کہ جڑے لوگ اللہ دے رستے اپنی گردنہ کٹوین دیں میرا مالک فرمائے دے انہاں کو مردہ نہ کھو بلکہ ایک بے مقام دے اللہ فرمائے انہاں کو مردہ گمان ہی نہ کرو مردہ آکھن تا دور دی گالے مردہ گمان ہی نہ کرو پروردگار فرمائے دے انہاں کو جڑی زندگی میں رب عطا فرمائیے این زندگی کو تسا نہیں سمجھ سکتے دوستان محترم اہل سنت عقیدہ ایمان ہے میں جوید بھائی اے دوستان جڑی پرچی دیتی ہے نا پرچی تو اڑے سامنے انہاں دوستان دی محبت عقیدت کو سلام ہے لیکن ایک گزارش کرے ساں اساں سنی ہیں حنفی بریلوی ہیں صد عقیدہ سچا تے سچا عقیدہ ہے الحمدللہ صد عقیدہ کوئی ڈنڈی شنڈی کوئی نہیں کوئی ول شل کوئی نہیں اساں صحابہ دی نوکر ہیں تے حضور دی آل دی نوکر ہیں لیکن میں ہاتھ جوڑ تے عرض کرے سا مہربانی فرمائی کرو اے جڑا دی ایک مخصوص ہے اہل بیت اطہار دی عظمت تے حوالے نال تے تو سائیں دی کوئی پرچیاں دے دے ہو یا تو کو اپنے خطیبوں تے شک ہے یا ول تو کو اپنے انتظامیوں تے شک ہے پتہ ہے سادہ عقیدہ کیا ہے کامران فاروق بھائی سادہ عقیدہ کیا ہے بھائی جوید صاحب سادہ عقیدہ ہے تو سا اگر تھوڑا جیاں اپنے عقل نال ٹھنڈے دماغ نال سوچتے فیصلہ کرو نا نبی دی
آل آپ جے کو مشہور زمانہ ایک تقیہ کلام ہے 5 تن پاک آدھے نا 5 تن پاک اے 5 تن دے اندر کون ہے پاک نبی پاک علی پاک زہرا پاک حسن پاک حسین ول توجہ کرے سو پاک نبی پاک علی پاک زہرا پاک حسن پاک حسین یہ کتنے بن گئے بولو کتنے بن گئے جڑا بول سکتا ہے بولے کتنے بن گئے 5 نبی پاک صلی اللہ علیہ وسلم کو انہاں 5 وچوں علیحدہ کر دو باقی کتنے بچ گئے بولو بولو کتنے بچ گئے جڑا اج نہ بولے سی کدی ہی نہ بولے سی اج دا دین بولن دا دین ہے کتنے بچ گئے اچھی آواز نہ کتنے بچ گئے گنگا بندہ نہ بولے جڑا شرمسار نہ بولے جڑا دربار حسینیت شرمسار نہ بولے باقی سارے بولو کتنے بچ گئے اچھی آواز نہ کتنے بچ گئے سٹیج تو مجمع تو سٹیج تک سب کی آواز ایک ہوئے کتنے بچ گئے 4 میرے وال غور کرے سو 4 نبی دے ایک گھر والے نبی دی آل دے اے افراد 4 جنہ کو 5 تن نہ دیں حضور ایک پاسے اے 4 ادھے آؤ نبی دے یار کتنی ہیں اچھی آواز نال غیرت مند بندہ بولے بھی یا نہ بولے کتنے ہیں حضور دے یار کتنے میرے وال غور ہوئے حضور دے یار کتنے 4 اے دے آل دے افراد کتنے 4 علی فاطمہ حسن حسین 4 اے دے یار 4 ابو بکر پاک عمر پاک عثمان پاک حیدر اے دے 4 آؤ سنو سنیہ دا عقیدہ سنو اے دے 4 اسا 4 دے بھی قائل ہیں 4 دے بھی عقیدت مند ہیں 4 دے بھی نوکر ہیں لیکن ایک فیصلہ تو کر آ سن ٹھٹے دماغ نہ سوچ نبی آل جباوے تا 5 تن نہیں نبی آل جباوے تا 5 تن نہیں بول سکتے ہی زبان کو کٹتے بھائی سچ اچھی آواز نال نبی دا نوکر بنتے بول حضور دے غلام بنتے بولو سینے دا زور لاتے بولو نبی آل جباوے تا 5 تن نبی 4 11 جباوے تا ایڈے 5 تن سادہ تاکید ہے ایڈے بھی 5 تن ایڈے بھی 5 تن نبی 11 جی سونا لگ دے محمد آل جی سونا لگ دے تے سنی آدھی حکومن جڑا 11 نالی پیار کرے تے نبی دی آل نالی پیار کرے اس سادے دی ڈنڈی ڈنڈی والا حساب کہیں نہیں اس واسطے مہربانی فرمائی کرو اے پرچیاں پرچیاں دیتے اے خطیبہ نے ذہن نہ بدلائے کرو آج ڈڈیے مختص آج جتنے لوگ آئے بیٹھے انہوں سارے دی سوچی آؤں دیئے آج ذکر حسین سن آج دیکھ سن جو خطیب حضرات پاک حسین دی عظمت کی میں بیان کریں اور یزیدیاں جو ظلم کیتا وہ ظلم دی داستان سنتے اور سنو میری کلمیاں دا آخری جملہ اگر میں اپنے موضوع کو شروع کرنا بھائی کامران فاروق کمر قادری صاحب میں ذمہ داری نال پیادا جیڑا غم حسین وچ جیڑی اک وسپ ہوندی ہے اگرچہ اوندا آنسو زمین تے نہیں ڈھاندا آنسو بے شک اے پلکاں تے آتے رک ویندا ہے لیکن اک وسپ ہوئے غم حسین وچ میں باوضو بیٹھا قرآن چاوا اگر میری گلت یقین نہ آوے بھائی جوید قاری حبیب الرحمان قرآن سر تے رکھتے آدے اس بندے تے جنت واجب تھی ویندی ہے اس بندے تے جنت واجب تھی ویندی ہے جس بندے دی اکھ غم حسین وچ وسپ ہوے کملا جی دی اکھ غم حسین وچ وسپ ہوے اس تے جنت واجب ہو ویندی ہے جیڑا غمے جیڑا پوری محفل وچ پاک حسین دے ذکر دی محفل وچ زینت بنتے بیٹھا ہوئے سٹیج تے ماشاءاللہ اے پنڈال یک برابر ہوئے والماحول کیا ہو سی آؤ ہن جو میرے بھائیوں نے موضوع ذمہ لائے بلا تمہید و تاخیر وقت کافی تھی گئے میرے گلے کو نہیں دیکھنا میری جناب من سرنا نو نہیں دیکھنا میرے لفظاں دے غور کرے سو ایمان والو دا محرم دا دین تمام شہداء دے بدن میدان کربلا چ موجود ہیں غازی عباس
اور علی اکبر علی اصغر اے باقین امام حسین خود باقین توجہ میرے وال کرے سو ایمان والو میرے امام دی 6 سالہ معصومہ سیدہ طیبہ طاہرہ بی بی سکینہ پاک سلام اللہ تعالی علیہ اے پاک بی بی خیمے دے اندر دے دیئے چھوٹا معصوم بھائی جان توجہ میں ملوں میں معصوم بھیرا دے نظر پئیے بھائی جوید سے بی بی اپنے بھائی کو زمین دے اتے تڑپ داری ٹھائے اپنا ننہ جیا مشکیزہ چاہ دے بی بی ٹر پئیے چاچے غازی عباس دے خیمے دے اندر آئیے آکے آدھی چاچا منت لاویں آؤ مہربانی کریں آؤ میرا بھیڑاؤ زمین دے پیر پیا مریں دائے پیاس کی وجہ دوں اے چاچا جان لوں گھٹ پانی گھننا ہوئے آؤ میرا ویر اسگر بچ منجے آؤ بھائی جان توجہ میں والوئے غازی عباس مشکی جائے سکینہ چاہے بغل دے اندر پائے سکینہ گناہ اللہ تے میرا توجہ فرماؤ غازی ٹردیاں امام دی خدمت تے اندر آئے سلام کریں دائے غازی آدھے ہاتھ جوڑ دے آدھے امام منت لو میں سکینہ نال وعدہ کر آیا میں تیرے بھیراؤ اصغر واسطے پانی گھنلا ساؤں میں کوئی اجازت لیو ایمان والوں میرے امام فرمائے غازی میں تے کو کیویں اجازت لے آؤ تو ہی میرا بھرائے تو ہی میرا ویرے تو ہی میرے قافلے دالم دورے غازی میں تے کو کیویں اجازت لے آؤ بھائی جان توجہ میں والوئے ذہن و حاضر رکھتے سنی آئے غازی نو امام فرمائے غازی جو اجازت گھنی ون والبھیڑ زیلب کلو ون اجازت گھن دیکھ بھیڑ اجازت دے دیئے یا کہلا بھائی جوید غازی ٹولا سیدہ زیلب دے خیمے دے بائر آدھے غازی ایویں بائے گئے جیویں کئی دروازے دے منگن والے فقیر آدھے بادل غازی بیٹھا ہے ہاتھ جوڑ دے سلام کر دے غازی یاد آئے ایسے منت لو مہربانی کرو میں سکینہ نال وعدہ کر دے آیا سکینہ پانی تے کو آرے جاؤ منت لو میں کوئی اجازت لے آؤ بھائی جان سیدہ نے فرمانے غازی تے کو یاد ہے یا کہیں لاؤ میں چھوٹی جئی آمی میرا بابا علی کوفے دے اندر میں کو کئی ویلے باویلا پیار کریں لاؤ میرا مچھا چمیں لاؤ میں کو فرماویلا زینب تو بھرا حسین دے نال کربلا ویسے بھرا دے دردہ دیا آج دی بھائی والوں سے زینب تیرے ویر دے امتحان کربلا دے اندر مکو وجلل اگا تیرے امتحان شروع تھی انہیں میری بچی تیرے ویر دے امتحان مکو وجلل تیرے امتحان شروع تھی انہیں میرے دا بیٹھا ظالم تے کو قیدی بنا دے شام تک پیدل ٹروے سن تو دے ہاتھ رسیاں لال بدے سن سیدہ زینب دیئے ویرون میں بابے کو آدیا میں آدیا می بابا جیدہ غازی جی ویر ہوئے
جیندہ غازی عباس جی امیر ہوئے او بھیڑی کدن قیدی بن سکتی غازی اج تو ہی آگئی اجازت گھنن کہ میں کوئی اجازت لے آؤ غازی نو حسین اجازت دیتی ہے غازی عباس ترے آئے سواری دے سوار کی دائیں مرے امام مشکی جائیں سکینہ بغل دے اندر پایا ہے غازی نے گھوڑے نو ایڑی لئیے جرا گھوڑا میدان کربلا میں جو ٹرے آئے ایمان والو نبی دے دیوالوں یزید دے فوج دے اندر یزید دے لشکر دے اندر شور برپا تھی گئے دہشت تاری تھی گئی ہے کوئی آدھا پیا دیکھو نبی پیا دے کہیں کہ نانا علی پیا دے کہیں کہ یار نبی بھی لئی علی بھی لئی کون پیا یاد ہے ایک پسو آواز آئیے اے نبی نہیں پیا یاد علی نہیں پیا یاد اے علی دا شیر پیا دے غازی عباس پیا دے ظالمہ دے پین غازی نو ویکھو ویندا کڑے بازے غازی فرات لے بازے گئے غازی نے مشکی جائے سکینہ پانی دنال بھرے آئے ایمان والوں پانی دا چلو بھر دے غازی پیون لگائے پانی دے اندر علی اصغر دی تصویر نظر آئیے پانی سٹ دیتا ہے اکبر دی صورت نظر آئیے پانی سٹ دیتا ہے غازی لو سکینہ دی پیاس نظر آئیے پانی سٹ دیتا ہے غازی مشکی جائے سکینہ بھر دے بغل دے اندر پاؤ دے میرا غازی سوار تھی دے مسلمانوں جنا غازی واپس ترے آئے غازی نے سواری نو ایڑی لئیے یزید دے ہزارہ دے لشکر وچوں ہکا آواز لئیے خبردار اج حسین دا بھرا غازی خیمے نہ ونجے پانی گلتے نہ ونجے میرا امام خیمے دے وچوں دے کھڑے سیدہ زینب دے دیا کھڑے میرا ویرا نہ پائے سیدہ سکینہ دے دیا کھڑے میرا چاچا پانی چاہ دیا دبائے مسلمانوں نبی دے دیوانوں توجہ فرماؤ جنا غازی سواری نو دوڑایا ہے غازی دی سواری ٹری ہے انہوں یزیدیاں نے اعلان کیتا ہے خبردار غازی ایمیل ونجے ہر پاسوں غازی نو گھیرے دے اندر لائے لو ایمان والوں چاروں طرفوں غازی نو گھیرے آئے چاروں طرفوں غازی دے ہوتے تیر پہ وسدن بدن تیران نال چھلنی ہو گئے ایک ظالمہ تلوار دا وار کرے دائے غازی دا بازوں کلم تھائے غازی نے مشکی ذات پائے بازو دے اندر پایا ہے بے ظالم نہیں پاسے تلوار دا کاری زخم لیندہ ہے اے بازو کرتے زمین دے گیا ہے مسلمانوں غازی نے مشکی دے دیا تنیا موج پائے ایک ظالم بگاوت دینے مار دیا دے غازی دے دیا تو کی میں پانی خرمے جگل بھائے بیا ظالم کڑاؤں غازی دے اس مشکی دے نو تیر دا نشانہ بنایا ہے پانی زمین تے ڈل گیا ہے میرے بل غور کرے سو ایمان والو مشکی دے دیا تنیا ٹوٹ گئے غازی دے بعد جناب من ہوڈ کٹے گئے دن شہید ہو گئے آخرکار غازی زمین تے آیا ہے میرے امام کو صد مار دیا امام اپنے نوکر کو سنبھالو اپنے نوکر کو آؤ سہارا لو میں نوکری پوری نہیں کر سکا میں سکینہ نال وعدہ کرتے آیا میں وعدہ پورا نہیں کر سکا امام آئے بلکہ امام آمن لگے نہیں امام نے آواز دیتی ہے فرمانے
اکبر جی بابا کتھے اکبر آدھے بابا لبیک حاضران فرمائے آمد نال جل بابا کل جل لائے فرمایا اکبر دیکھ تیرا چاچا غازی زمین تے آگئے جل میں تیرے چاچے نوں چوایا ہوا اکبر آدھے چاہے بابا جال پہلے تو ویندے رہے ہو قاسم نوں کلیاں چاہ دے آئے ہو اونو محمد کو کلیاں چاہ دے آئے ہو باقی ساریاں نوں کلیاں چاہ دے آئے ہو اور چاچے غازی دیواری ہے میں کو فرمے دے ہو چل چاچے نوں چوا دے آؤ میرے امام بھی آہ نکلی ہے فرمانے اکبر تھکوں کیا بتا بھرا بھرا دے بازو دل بھرا بھرا دیا بہیوں دل اے غازی تیرا چاچا میرا ویر ہے فرمانے دیکھ میرے نال میرا کوئی بھرا تو نہیں سارے ٹر گئے میرے امام فرمائے اکبر آؤ جل اپنے چاچے نوں چواتے آؤ ایمان والوں توجہ کرے سو میرے امام آئے اکبر نال آئے غازی نوں چاہتا ہے میرے امام فرمائے اکبر میں سر نوں پکڑے لاؤ تو پیران کو پکڑ غازی دے سر نوں امام پکڑے آئے علی اکبر پیر پکڑے لاؤ ان بھائی جان توجہ میں والوں غازی دے پیر زمین دل سر اسمانہ دے نالے سر اچائے پیر تھلے میرے امام فرمائے اکبر کیا گالے چاچے دے پیر اتے نہیں جا سکتا اکبر دے بابا پورا زور لایا ہے میں چاچے دے پیر پکڑے لا چاچے دے پیر تلے میں دل میرے امام مخاطب ہوئے فرمانے غازی کیا گالے تیرے پیر اتے کیوں نہیں ہوئے دے ہن دل دے کنا نال سنو غازی دا جواب غازی دے اتر اٹھائے پائے غازی روتے آدھا امام میں پیر اتے کی میں کراؤ ذرا دیکھو دا صحیح میرے پیر پکڑن والا کون ہے میرے پیر چاون والا کون ہے اکبر کون ہے شبیہ مصطفیٰ ہے ہم شکل رسول ہے میں پیر اتے کرے لا اکبر دے سینے میں تو میرے کو مصطفیٰ دا سینہ نظر آئے اکبر دے چہرے میں جو میں نو نبی دا چہرہ نظر دے میں اس واسطے پیر اتے نہ چیندہ میرے امام چاہتے آئے خیمیہ دینا آلائے بھائی جان توجہ میرے والوں ہے ذرا ایک باری اچھی آواز آؤ ایمان والو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے غلاموں توجہ ذرا میرے ول کرنی ہے ایمان والو میرے پاک امام خیمے دنال چاہتے اتنا غازی نوائل بھائی جان توجہ ہوئے غازی نوائل میرے امامی میں زمین تے لٹایا ہے سیدہ زینب نو جناب من میرے امام آواز لیتی ہے فرمانے زینب آؤ بھرانا لوگالی کر گئے ادھو سیدہ زینب آکے غازی عباس دے سر والے پاسے بی بی پائے گئی ہے بھئی جوید مری سر دے والا ویچ ہاتھ بھئی مرے دیئے فرمے دی پئی غازی او غازی تے کو روکیا مناوانے اچھا سکینہ نہ تیدہ اصغر بچے آئے نہ میرا غازی بچے آئے میرے امام فرمائے غازی آدھے جی امام فرمانے غازی ملت لا بچپن توئی ویلے تئی میں کو کریں بھرا نہیں سدیاؤ کدیں لالا نہیں سدیاؤ بھراوان دے بھراوان کو مارو دل فرمانے غازی تے کدیں میرے نال ہوج نہیں کی دی تے میں کو کریں کچھ منگیا کہیں نہیں ہوج نال منگیا کہیں نہیں غازی
اج میں کنوں کچھ منگیا غازی روتے آدھا امام بیا کچھ نے منگدا غازی آدھا امام جدن میں جمیام میری اماں ام البنین فرمے دی غازی جنا تو جمیا ہوئے تائیں آنکھوں کھولی آئی تیری پہلی نظر حسین دے چہرے تے گئی آئی تائیں پہلی نظر وچ حسین کو ڈٹھا میری اماں یادی آئی تے حسین کو ڈٹھا آدھا امام پہلی نظر میں تیرے چہرے کو ڈٹھا اج میری خواہش آئے میں دنیا چھڑے دا پیا تیرے قدماں وچ میرا سر روے میری رو نکلے تیرے قدماں دے اندر ایمان والوں میرے امام نے غازی دا سر چائے اپنی جھولی دے اندر رکھے آئے نبی دے دیوانوں میرے امام دی جھولی دے اندر غازی دی رو پرواز ہوئی ہے انا للہ و انا الیہ راجعون او بھائی جان توجہ کرے سو میرے امام علی اکبر دی شہادت ہو گئی اصغر شہید ہو گیا حسین دی شہادت ہو گئی ہے دا محرم دا دیئے جویں شام ڈھل دیا دیئے ایویں شام ڈھلن کو آئی ہے شام دا ٹائم یزیدی بیٹھے نا ایک بے کو آدل ونجو دا حسین نہیں رہا کوئی ونجیا جڑا حسین دے معصوم کو پانی دے آویا ترے دین دے پیاسل پانی دے آویا ایک جوان اٹھے آئے او تو ون پانی دے آو یاد میں کیویں ونجا میں زینب دے پترانو تیر مرے دریا زینب کھلان دے دی رہی ہے میں انہیں آنو محمد نو شہید کی رائے میں کو آدم تو ون پانی دے آو یاد میں کیویں ونجا میں حسین دے اکبر کو پرچھی ماری ہے میں کیویں ونجا ایمان والوں میرے ول دیکھو میں کیویں ونجا میں کو آکنے تو پانی دے آو آدھے میں کیویں ونجا میں قاسم دیا بوٹیاں گیٹی ہیں کوئی حامی نہیں برے دا آخر جویر بھئی فیصلہ کی دائلے ایویں کرو حضرت حردی گھر والی کو صدو بی بی کو آکو پانی جاونے اے بی بی پانی جا دے منی سین دے خیمے دے دروازے تے آئیے سلام کرے دیئے سیدہ زینب نے فرمائے کونے دشمنہ دیا صفہ میں جو اہل بیت کو سلام کرن والا فرمانے کونے اے بی بی حدیث میں توڑی نوکے رہو میں توڑے نوکر ہوردی گھر والی آؤ میں کو ہر موقع ملنے میں پانی چاہ دیں قبول فرماؤ بھئی جوید میری سیل نے پانی قبول کی دائے سیدہ پانی چاہ دے امام سجاد خیمے میں جائے سجادی میں زمین دے ستا پیا پپی نو ڈٹھائے تلیا ٹیک دے اٹھی جن پوئے میری سین اشارہ کی دے فرمانے سجاد بیٹھا رہے میں پانی ہونا ہے پانی چاہیا پانی بھی سجادہ دے پپی اماں پہلے تسا بھی ہو میری سین فرمائے سجاد تے کو پتہ ہے سڑے نالے بابے دا اصول ہے اے انہاں دا طریقہ ہے گھر دے اندر جدا کوئی نوی سایا ہویا پہلے بالا کو دے دیال پہلے چھوٹیاں کو دے دیال ول بدیاں کو دے دیال تو چھوٹا ہے بیمار ہے پہلے تو بھی ایمان والوں مرے والغور کرائے غازی توجہ کرے سو میری سین پانی دیتا ہے سجاد نو سجادی میں پیالا پانی دا پکڑے آئے روتے آدھے پھپھی اماں جب پہلے پانی چھوٹے پیدن ول میں کنو چھوٹی تو میری سکینہ بھیڑے پہلے سکینہ کونے دے آئے میری سین صد مارے آئے سکینہ کتھے سکینہ کتھے سکینہ بھیڑا توجہ فرماؤ سکینہ بھیڑا میری سین دے بھائی امام حسین دے جسم دے نال لپٹی ہوئی ہے معصومہ جسم نال لپٹی ہوئی ہے
آدھی پئیے بابا اج سویر دا سبق پڑھائے وے گل میں سبق کہیں کلیں پڑھا بابا میں کہیں کوں بابا سنے سا بابا میرے ویرہ وچوں بھی کوئی نریا میں کہیں کوں بھرا سنے سا بابا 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 پئی کریں لیے میری سین آئیے سکینہ نو چاہتا ہے ایمان والوں سکینہ نو چاہتے فرمانے اٹھ سکینہ پانی آ گئی پانی بھی سکینہ یادیے پپی اماں پہلے تسا پیو میرے ویر سجاد بیمار کونے ہو فرمانے نہ سجاد پینا ہے نہ میں پینی ہوں پہلے چھوٹے پینے اوہ مسلمانوں ترے تک دے راون والے ہو ذرا دل تے ہاتھ رکھتے میری گل نو سنو سکینہ بی بی پانی کھن لے آدھی اچھا پپی اماں جے پہلے چھوٹے پینے والمائے کلو چھوٹا تا میں دائے اصغرے میں اپنے اصغر ویر کو پانی پلے دیو سیدہ سکینہ پانی دا پیالہ جا دے بدائی اصغر دی قبر دے آئی بیٹھی ہے ایویں پانی دے چلو بر بر دے قبر دے سٹیں دی بیٹھی ہے آدھی بیٹھی اٹھی ویر میں بڑے جتن لائن کی تم پانی مل بنجے آ جاجے غازی کو بھی بھیجے آئے جاجا غازی نہیں ملیا اٹھ میرا ویر پانی آ گئی پانی بھی بھائی جوین بھیڑی تے بیڑا مزا رشتہ ہی ایسا ہی ہوتا ہے میں پردانا نہ کلو ہم کائنات دے رشتیاں تو ہوندہ بھیڑ دا رشتہ عجیبے جام پتر پویل خوش پیوں ماں تھی دل ویندہ بھیڑ دا بدل نشیوے ریہا کسدا ویرون چتے دیکھو تے دے دی رہی بھیڑ غریبے میرا 70 قدم دے کس ونجنا تدائی اپنا بھیڑ نصیبے